صحابہ دی جماعت بیٹھی ہے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام سرکار تشریف فرمانے میرے آقا نے فرمایا صحابہ جی آقا فرمایا انی ارا ما لا ترون واسمع ما لا تسمعون میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ جی آقا فرمایا خدا نے جڑیاں شاناں مینوں عطا کیتیاں نے جڑی شان تواڈے نبی نوں عطا کیتی ہے او بندے عام دے کول کوئی نہیں دے آقا ذرا آسان کر کے فرما دیو میرے آقا نے فرمایا کائنات دے اندر ایسیاں بڑیاں آوازاں نے جڑیاں پیدا ہوندیاں نے پر تسی نہیں سن سکتے پر میں مصطفیٰ آواز پیا سندا جے میرے آقا نے فرمایا صحابہ جی آقا فرمایا بڑیاں آوازاں ایسیاں نے جنہاں نوں تسی نہیں سن سکتے پر میں پیا سننا صحابہ ہاتھ جوڑ کے بیٹھے نے آقا او کیڑی آواز ہے میرے آقا نے فرمایا تسی ذرا دسو پہلے تانوں کوئی آواز آئی ہے آقا سانوں کوئی آواز نہیں آئی میرے آقا نے فرمایا قسم پیدا کرنے والے دی میں ایک آواز پیا سندا جے آقا آواز کیسی ہے میرے آقا نے فرمایا آواز انج دیے جی میں کوئی بندہ لکڑ دی منجی تے بیندا ہے تے منجی دے اتے وزن آندا ہے تے او دیاں چولاں جو جڑی آواز نکلدی ہے میں ایسی آواز پیا سننا صحابہ تسی سن رہے ہو آقا کوئی نہیں سن رہے میرے آقا نے فرمایا بس جو تسی نہیں سنتے محمد پیا سندا صلی اللہ علیہ وسلم میرے آقا نے فرمایا او آواز میں پیا سننا جڑی تسی آواز نہیں سن رہے آقا آواز کیسی ہے فرمایا آواز ہوئے جدو منجی تے وزن پیندا ہے تے او دیاں چولاں جو جڑی آواز آندی ہے او آواز میں پیا سننا ایک گل ہن غور دے نال مسئلہ سمجھتے جایا جے ایویں کنا دا سواد لے کے نہ ٹر جانا پہلی تے گل لے جڑی آواز صحابہ نہیں سن سکے وہ آواز مصطفیٰ کریم سن رہے صحابہ نے عرض کیتی آقا یہ آواز آ کتھوں رہی ہے میرے آقا نے فرمایا یہ آواز جڑی ہے یہ آسمان تو آ رہی ہے میں سن رہا ہوں یہ آواز جڑی ہے آسمان تو آ رہی ہے میں پیا سننا تسی گل نو ایویں گل سمجھ کے ہضم کر گئے ہو جامعہ نظامیہ قمر الاسلام خانقاہ محمدیہ وچ آ کے بیٹھن والے ہو حضور دے غلاموں میری بات غور دے نال سننا یہ آواز 5 میلاں تو نہیں آئی یہ آواز 20 میلاں تو نہیں آئی یہ آواز 100 میل تو نہیں آئی یہ آواز 50 میل تو نہیں آئی 1000 میل تو نہیں آئی یہ آواز آسمان تو آ رہی ہے پتہ جے زمین تے آسمان دا فاصلہ کتنا ہے زمین تو پہلے آسمان دا فاصلہ 500 سال ہن آپ تو دا رابطہ کر کے کمپیوٹر دے نال ویکھ لویں او جدا فاصلہ 500 سال ہوے او دے اندر میل کنے نے تے میلاں وچ کلومیٹر کنے نے انہیں آپ تو حساب کر لویں میرے آقا نے فرمایا صحابہ جی آقا فرمایا یہ آواز آسمانہ تو آ رہی جے ان غور دے نال سننا پہلے فرمایا آواز آ رہی ہے دوسرا فرمایا آسمان تو آ رہی ہے صحابہ عرض کی تیوت دعا دے چہرے والیا واللیل دی
بلندیاں زلفاں والیا ماں داغ دے نینا والیا یوحا دے لباں والیا حامیم دے کلنا والیا یاسین دے سرے والیا ید اللہ دی شان دے ہتھاں والیا وما رمیتا اذ رمیت دی شان دے بازو والیا لام رکا دی جان والیا کملی والیا اے تے سمجھ آ گئی ہے کہ آواز آوی رہی ہے اے بھی سمجھ آ گئی کہ آواز آسمان تو آ رہی ہے وقت ہاتھ ہے چہرے والیا ذرا اے بھی فرما دیو آسمان تو آواز کا دی آ رہی ہے ان گل یار اسمانہ دیئے صحابہ پوچھ دے زمین تے میں بے کے گل اسمانہ دیئے کملی والا بیٹھا بھی کھول ہویا ہے صحابہ بھی زمین تے میں کملی والا بھی زمین تے میں واہ صحابہ توڑے عقیدے تو میں قربان جاواں توڑی عظمت تو میں قربان جاواں قیامت تک آن والے غلامہ دے مسائلی حل کر گئے ہو میرے آقا نے فرمایا ہاں صحابہ میں تو دسنا یہ آواز کا دیئے آقا یہ آواز کا دیئے فرمایا پہلے آسمان تے انہیں فرشتے کٹھے ہو گئے نے رب نو سجدہ پہ کر دینے آقا کنے فرشتے نے میرا جملہ ضائع نہ کرے آجے آقا کنے فرشتے نے غور کرے آجے ذرا اندر پار بیٹھن والے ہو میں اپنے آقا دے سنن دی طاقت پہ بیان کرنا میرے آقا نے فرمایا صحابہ انہیں فرشتے نے کہ 4 انگلیاں جناوی آسمان تے فاصلہ نہیں جے رہ گیا 4 انگلیاں جنی تھامی آسمان تے نہیں جے رہ گئی انہیں فرشتے کٹھے ہو کے رب دی بارگاہ میں سجدہ پہ کر دینے تے آقا فرشتے سجدہ پہ کر دینے تے آواز کاٹی پہ ہوندی ہے مصطفیٰ نے فرمایا جدو فرشتیاں دا وزن آسمان تے آیا تے آسمان ہل دے پیا ایمانداری دے نال دس تے آسمان دے ہلن دی آواز کملی والا زمین تے بے کے سن سکتا ہے تے آسمان دی آواز میرا کریم سن سکتا ہے تے جیڑا امتی گجراں والے قمر الاسلام وچ بے کے محمد دا ترلا مارے میرا آقا وہ دی بھی آواز